گار کیا نہ نصیب دیاڑے قبراں تے بیٹھ کے نکیاں نکیاں بچیاں نکے نکے بچے بابل دی قبر تے بیٹھ کے روندے آپ ویکھنی اللہ اکبر کدی انہاں نوں پوچھیا کر باپ دیاں قدراں کی ہوندیاں نے کدی انہاں یتیماں نوں پوچھیا کر جڑے رول گئے نے بڑیاں بڑیاں دولتاں ہون وی نہ تے باپ سر تو ڈائے اس دھی رانی نوں پوچھنا جڑی جناب باپ دی 4 پہ دنیا چکن لگی ہے تے چیخاں مار کے تیاں بابل دی 4 پائی نال چمٹ گئیاں نے لوگاں نے آکھیا نہیں تیو اج بابل دا ڈیرا رج کے ویکھ لو اج دے بعد ڈیرا تانوں نظر نہیں آونا اج دے بعد اس بابل اج باپ دے سینے نال چمٹ جاؤ رج رج کے چمٹ جاؤ اج دے بعد سینہ تانوں کوئی نہیں لبنا آج دے بعد مبتاں والا سینہ تانوں کوئی نہیں لبنا اور باپ وانگو کنے دیاں نال پیار کرنے باپ وانگو کنے دیاں نال محبتاں کرنیاں نے اور انہاں دیاں نوں پوچھنا جنہاں دا بابل دنیا اکھاں دے سامنے چک کے لے گئی ہے انہاں بیٹیاں نوں پوچھنا جنہاں دا بابل کفن دے اندر لپٹی آنکھیاں دے سامنے پیا ہوندا ہے اللہ اکبر اللہ اللہ باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے شیراں وانگو حوصلے باپ سکھا دیندا آپ تکے کھا کے پتر پڑھا دینا 10 خان انج دا حوصلہ اور کندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے کندے باپ دے بچپن دی سواری سر پینگ ہتھاں دی جھولنی وکھرے نظارے سر بچیاں دے دکھ باپ کدے بھی نہیں سہندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے دسو خاں پھر کس نوں انج ستاؤ گے گل گل دے نال چہرہ کتے نال لاؤ گے پتراں دی دھیاں دی ہر گلی باپ سہندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اللہ اکبر غور کرنا محبت نال میں جڑی گل پیا دسنا یتیماں تے ظلم نہیں کرنا مال تے قبضہ نہیں کرنا بلکہ یتیماں غریباں نال ایویں پیار کرنا ہے اللہ اکبر میرے نبی دے کول یتیم بچہ آیا بیٹھا ہے سارے صحابہ حیران ہو کے ویندے نے پے نبی پاک نے سارے نال گل ختم کیتی ہے اس یتیم بچے دی گل پہ سن دینے اللہ اکبر کیوں سونیا
اور جن آپ یتیمیاں ویکھیاں ہون اودے نالوں ود کے کون جاندا ہے یتیمی دا دور کیویں دا ہوندا ہے ہائے جن آپ دور کٹے ہون جدے آن تو پہلاں دا بابا دنیا تو ٹر گیا وے بچپن عمر ہوے تے ماں وی قبراں تے ٹر جائے اودے نالوں ود کے کون جاندا ہے اللہ اکبر میرے نبی نے یتیم بچے نو اپنے لاگے بٹھا لیا ہے اے آندا حضور میرا بابل دنیا تو ٹر گیا ہے تے بابل نے ایک باغ چھڈیا ہے اس باغ اندر کھجوراں دے درخت نے میں دیوار پہ بناتا تھا اللہ اکبر ایک درخت درمیان اندر آ گیا ہے حضور او میرے ہمسائے دا درخت ہے میں انہوں ترلا لیا ہے درخت منوں دے چھوڑنا انہیں انکار کر چھڑیا ہے میں انہوں آکیا پیسے لے لے سونے انہیں انکار کر چھوڑیا ہے اللہ اکبر دے آقا میں تواڈے کول آیا ہاں میری مدد کرو نا میں قربان غمخوار نبی تو میں قربان یتیماں دے سر تے ہاتھ رکھن والے نبی تو میں قربان اس نبی تو جڑا مظلوماں دے نال فوراً ٹردا ہے اللہ اکبر میرے نبی نے اس بندے نو بلا لیا ہے اے بندہ حضور دے در دولت تے آیا ہے آقا فرماندے نے فرمایا دین اس یتیم بچے نو درخت دے چھوڑنا جڑے پیسے لینے نہیں میں محمد تینو عطا کر دیاں گا صلی اللہ علیہ وسلم اے دے نصیب ماڑے نے انکار کر چھڑیا ہے اللہ اکبر میرے نبی پھر بولے نے حضور فرماندے نو گل سننا ہے اوے ایتھے بھی معاوضہ لے لے اس درخت دا کیوں اے یتیم پیا کہندا ہے میں محمد نے اس یتیم نو درخت لے کے دے صلی اللہ علیہ وسلم حضور فرماندے نے فرمایا انج کرنا ایتھے تو معاوضہ بھی لے لے تے جنت اندر میں تینوں محمد ایک درخت دی ضمانت بھی دینا وا اللہ اکبر جڑا درخت نہ سایہ دار ہوے گا جدی جناب والا چھاویں نہیں ہوے گی 100 سال تک گھوڑا سوار چلدا رہے او دا سایہ نہیں ختم ہوے گا دینا درخت یتیم نو انہیں پھر انکار کر چھڑیا ہے میرے نبی خاموش ہو گئے صحابہ لاگے بیٹھے حیران ہوندے نے پے ہائے کیڈا بدبخت بندہ ہے اللہ اکبر تے میرے نبی دا دیوانہ بیٹھا ہے وقت دا برینڈ رکھن والا بیٹھا ہے اللہ نے بڑا مال دیتا ہے جس صحابی دا نام ہے حضرت ابو دہدہ رضی اللہ تعالی عنہ حضرت ابو دہدہ حضور دے لاگے ہوئے نے ہولے جاندے نے حضور جے میں او درخت خرید کے دیاں تے کیا مینوں بھی جنت چ درخت ملے گا تے میں اپنے نبی دی ضمانت تو صدقے جاواں دنیا دیاں ضمانتاں جھوٹیاں ہو سکدیاں نے لاہوریا مغل پوریا پر میرے پیغمبر دی گارنٹی تے ضمانت غلط نہیں ہو سکدی میرے نبی فرماندے نے فرمایا ہاں ابو دہدہ اللہ تینوں بھی جنت چ درخت دے گا حضرت ابو دہدہ اس بندے نال مخاطب ہوئے فرماندے نے گل سن تینوں پتہ ہے مدینے اندر میرا ایک باغ ہے انہیں آکھیا جی پتہ کنوں نہیں پتہ پورے عرب چ تواڈے اس باغ دا شہر ہے برینڈ ایک باغ اللہ اکبر میں اپنے لفظاں تے گل پیا کرنا میں قربان جاواں فرماندے نے تینوں پتہ ہے اس باغ اندر میرا ایک محل بھی ہے جی مینوں پتہ ہے انہاں آکھیا ابو دہدہ فرماندے نے تینوں پتہ ہے اس باغ اندر جناب والا ایک میٹھے پانی دا کنواں ہے جی مینوں پتہ ہے فرماندے نے اودے ارد گرد دیوار بھی بڑی پیاری جی ہوئی ہے جی مینوں پتہ ہے فرماندے نے جا او سارے دا سارا باغ تو لے مینوں ایک درخت دے چھڈ میں اپنے نبی دی گل تے پیرا دینا ہے اللہ اکبر میں اس یتیم بچے نو ایدیاں مدداں کرنیاں نے کیونکہ میرے نبی نے حکم دیتا ہے اللہ اکبر لوگو جنہاں نو پتہ ہوے کہ یتیماں دا خیال کرم دا اللہ تعالیٰ کنا انعام دیندا ہے اللہ اکبر بندہ حیران ہو گیا ہے صحابہ بھی حیران ہو گئے درخت ایک ہے تے بدلے 600 درخت وچ باغ وچ محل تے وچ میٹھے پانی دا کنواں بھی ہے
اللہ اکبر اے بندہ حضور نہ مخاطب ہویا نا آقا تسی سن دے ہو پے حضور فرماندے نے ہاں انہیں میرے نبی نو گواہ بنایا ہے سارے صحابہ نو گواہ بنایا ہے آندہ جاؤ میں او باغ لل لینا وا او درخت میں دے چھوڑنا وا حضرت ابو دہدہ رضی اللہ تعالی عنہ لوگوں سودا کیتا ہے تے جناب 600 کھجوراں والا باغ دے دیتا ہے تے ایک درخت لے لیا ہے وہ بھی لے کے اس یتیم بچے نو دے دیتا ہے اللہ اکبر اور ایڈی وڈی تجارت ایڈا نفع بخش سودا ایڈا عظیم سودا کائنات چ گھاٹی کسے کیتا ہوے گا جڈا میرے نبی دے نوکر نے تجارت تے سودا کیتا ہے اللہ اکبر بڑی خوشی نال تو اٹھے نے کیونکہ میرے نبی نے بدلے اندر گارنٹیاں دتیاں نے اللہ اکبر حضور فرماندے نے بودا دا گل سن جا فرمایا درخت لے لیے جی سنیا میں اس بچے نو نہیں دے دیتا ہے فرمایا باغ دے دیتا ہی جی سنیا تے میرے نبی فرماندے نے فرمایا جا میں محمد ایک درخت دی نہیں تینوں کئی باغاں دی جنت اندر گارنٹی دینا تے نالے جنت اندر سونے محلہ دی بھی گارنٹی دینا وا پھر کہو سبحان اللہ اللہ اکبر فرمایا تے محل بھی تے درخت بھی ملن گے اگلی گل سنو نا بڑی خوشی نال تو نکلے نے ابو دہدہ اللہ اکبر گھر اندر آئے نے باغ دا دروازہ نہیں ٹپے باہر کھڑے نے تے باہر کھڑے ہو کے آوازاں دیندے نے فرماندے نے یا ام دہدہ فرمایا اے میری پیاری زوجہ ام دہدہ اللہ جنتی جوڑا اور جنتی جوڑا اللہ اکبر ادھروں آوازاں دیندے نے پہ فرماندے نے جلدی کرنا لے آ جا بچیاں بھی لے آ باہر آ جاؤ خیر ہے میرے سرتاج غلطیاں ہو گئیاں نے فرمایا نا آج میں سودا کر آیا ماں فرماندیاں نے کدے نال سودا کیتا جے تساں باغ دے چڑھیا ہے ہاں میں دے چڑھیا ہے اللہ اکبر باہر آ جاؤ نا ادھروں جناب والا امید دہدہ باہر آ گئیاں تے فرماندے نے امید دہدہ گل سنی ایک شے بھی باہر نہیں لیونی کیونکہ آج میں سارا باغ اللہ دی راہ چ دتا ہے بدلے تے جنت اندر باغ تے محل خرید لینے امید دہدہ فرماندیاں نے فرمایا بڑا عظیم سودا کیتا جے ہائے بڑی عظیم تجارت کر کے آئے ہو اللہ اکبر لوگو یتیم دی مدد کیتی ہے تے میرے نبی نے بھی تے فرمایا ہے نا فرمایا او بندہ ہے میرے نال ہوئے گا جویں اللہ نے دو انگل اکٹھیاں بنائیاں نے میں قربان جاواں میرے نبی نے اس جوڑے دے بارے پھر پتہ دے کی فرمایا سی حضور فرماتے ہیں اگر کسی نے زمین تے چلدا پھردا جنتی جوڑا ویکھنا وے تے میرے ابو دہدہ نو ویکھ لوے اللہ اکبر قربان جاواں سن لو کن لا کے گلاں کری آخری تے گل مکاواں اور جڑا بندہ حق دیندا ہے حق لٹاندا ہے اللہ پاک او دے تے کنا کرم کردا ہے جس معاشرے جو اسی گزرنے پے لوگوں اس معاشرے دے اندر چند دن پہلاں دی گل ایک ماڑا بندہ ہے ایدی زمین تے کسے جناب طاقتور گروپ نے قبضہ کر لیا ہے اللہ اکبر قبضہ کیتا ہے اس بندے نے عدالت دا کنڈا کھڑکایا ہے ماڑا بندہ ہے غریب بندے دا اس پاکستان دے اندر رہنا مشکل ہو گیا ہے غریباں نوں والا کتے انصاف ملدا ہے اے تے انصاف بھی دولت نال ملدا ہے تے انصاف بھی ڈالر نال ملدا ہے تے انصاف بھی ٹگیاں نال ملدا ہے اللہ اکبر ادھروں جناب ماڑے بندے نے عدالت دا کنڈا کھڑکایا ہے طاقتور گروپ نے اینوں جناب اغوا کیتا ہے اغوا کر کے دا سر بھی منیا اے دے پروٹے بھی مننے نے اللہ اکبر تے پھر اینوں پیشاب نعوذ باللہ پلاندے رہنے ایڈی ایڈی بدبخت تے ظالم دنیا ہے لوگوں ایڈا ایڈا ظلم کرنے والے اللہ اکبر جنہ دا پیٹ بھردا ہی کوئی نہیں لوگاں تے مال کھا کے بھی کوئی نہیں بھردا قرآن نے آکھیا نا فرمایا وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا الْمَالَ حُبًّا جَمًّا كَلَّا إِذَا دُكَّتِ الْأَرْضُ دَكًّا دَكًّا اللہ اکبر لوگوں اے مال دے پھر مال دیاں جناب والا پوجا پنڈاریاں کرنے والے مال دے پنڈاری بندے اللہ اکبر